اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آتش رازی، تسی ویکھ رہے ہو تہاڈا اپنا پنجابی پوائنٹ چینل۔ تے جناب، میری ہر دفعہ اک ہی ریکویسٹ ہوندی ہے، اپیل ہوندی ہے، گزارش ہوندی ہے، میرے چینل سبسکرائب کیتا کرو، نال جناب اگے ویڈیو نوں شیئر وی کیتا کرو، لائک تے کمنٹ ضرور کیتا کرو۔ تے تہاڈی حوصلہ افزائی کرن نال کچھ میں انشاءاللہ کوشش کراں گا کہ توں اگے ویڈیو اچھی بنان دی۔ تے میں اس وقت جناب موجود ہاں منہاج القرآن یونیورسٹی the back side تے۔ اتھے پیپلز پارٹی دا جلسہ ہے جناب کل۔ تے ایہہ انہاں the ground ہے، انہاں دا سامنے جناب جیہڑا سٹیج ہے، ایہہ سارا سٹیج ہے سامنے۔ ایہہ ناظرین، ایہہ سامنے ویکھو جی، سٹیج ہے پیپلز پارٹی دا۔ بلاول بھٹو زرداری جیہڑا انہاں کل خطاب کرنا اتھے آ کے۔ تے ایہہ جناب انہاں the ground ہے سارا۔ سامنے میں تہانوں سارا تقریباً گراؤنڈ دکھاواں گا، جیہڑا پنڈال ہے انہاں دا۔ ایہہ سامنے پنڈال ہے جی، ایہہ تاراں شاراں لگیاں نیں اگے۔ ایہہ سامنے جناب پنڈال ہے، کرسیاں لگیاں ہوئیاں نیں ساریاں۔ تے میں جلسہ گاہ اس واسطے وکھا رہیا جناب تہانوں، کیونکہ جیہڑی لیول پلین فیلڈ ہے نا، اوہ ساریاں واسطے ہے۔ کیونکہ اج ساڈے سی ایم صاحب نے بیان دتا ہے جی، لیول پلین فیلڈ جیہڑی ہے نا، اوہ تمام سیاسی جماعتاں نوں ملنی چاہیدی ہے۔ لیکن میرا خیال ہے صرف اور صرف پی ٹی I واسطے نہیں ہے، باقی تمام نوں مل رہی ہے۔ باقی ہر اک نوں لیول پلین فیلڈ مل رہی ہے۔ صرف جناب عمران خان دی جیہڑی پارٹی ہے، اوہنوں لیول پلین فیلڈ نہیں مل رہی، باقی تمام سیاسی جماعتاں نوں مل رہی ہے۔ انہاں نوں سیکیورٹی وی مہیا کیتی جاندی سرکاری، نال جناب انہاں نوں ہور وی پروٹوکول دتا جاندا ہے۔ تے صرف اور صرف جیہڑا نا پی ٹی I واسطے سارے مراحل پیدا جیہڑے ہوندے نا، اوہ مسئلے مسائل پیدا کیتے جاندے نیں۔ تے ایہہ سامنے جناب پیپلز پارٹی دے لوک کھڑے نیں، ایہہ سامنے جلسے تیاری کر رہے نیں جلسے دی۔ کل بلاول بھٹو آ کے اتھے خطاب کرے گا۔ ایہہ حلقہ ہے این اے 127، حلقہ این اے 127 جناب، اتھے بلاول بھٹو زرداری الیکشن لڑ رہیا۔ بڑا وڈا سٹیج بنایا گیا تے کل ہی پتہ چلے گا اتھے عوام کتنی اکٹھی کردے نیں، کیونکہ جیہڑا پنڈال انہاں نے بنایا، اگر ایہہ بھر لین گے تے میرے خیال ہے کوئی تقریباً 10,000 بندہ اکٹھا ہو جائے گا اتھے۔ اس پنڈال دے 10,000 دی کیپیسٹی ہے۔ تے باقی جناب والا جیہڑا ہے نا سسٹم، 10,000 دی کیپیسٹی، تقریباً 10,000 دی ہوئے گی، اس توں ودھ تے میرے خیال نہیں ہے۔ تے ایہہ سامنے پنڈال ہے، تقریباً پنڈال جیہڑا جناب، ایہہ سامنے تہانوں وکھا رہیا، کرسیاں لگیاں ہوئیاں نیں۔ کرسیاں دا وایا ہی تہانوں وکھا رہیا، کتنا کتنا وایا ہے۔ بالکل نزدیک ہو کے زوم کر کے وکھانا تہانوں۔ ناظرین، ایہہ اک کرسی دا تسی وایا چیک کر لو، کتنا وایا ہے۔ تے پی ٹی I دے جیہڑے لوک اکٹھے ہوندے نیں، اسی خود جلسے کور کردے رہے ہاں، اوہ بالکل بندے دے نال بندہ چڑھیا ہوندا ہے۔ کوئی کرسیاں اتنیاں جیہڑیاں لگیاں ہوندیاں، اس توں علاوہ ہی لوک ہک دوجے نال موڈھے دے نال موڈھا لا کے کھڑے ہوندے نیں۔ تے اتھے تسی آپ چیک کر لو جی، ایہہ تقریباً اک مرلے دے وچ جناب والا تقریباً پنج چھ کرسیاں لگیاں ہوئیاں نیں۔ سامنے جناب جیہڑا ہے، ایہہ تیر انہاں دا جھنڈے دا نشان بنیا ہویا پیپلز پارٹی دا۔ تے بلاول بھٹو کہندا جی میں سیٹ کڈھاں گا۔ تے ایہدے مقابلے جناب والا ہے اوہ ڈار جیہڑا ہے نا دوسرا مولوی، انہاں دے مقابلے چ جناب عطا تارڑ نون لیگ دا جیہڑا ہے۔ تے ادھر نے خود جناب بلاول بھٹو زرداری۔ بلاول بھٹو جیہڑا ہے اوہ مقابلے لڑ رہیا۔ اجے تک اس حلقے دا پی ٹی I دے بندے دا نہیں پتہ چلیا کیہڑا ہے، تے اوہدا وی پتہ چل جائے گا۔ اوہ وی ناظرین کل انشاءاللہ تہانوں میں اوہ وی دساں گا بھئی اتھے پی ٹی I دا کیہڑا بندہ الیکشن لڑ رہیا تے نشان کیہڑا ہے اوہدا۔ تے کیونکہ اجے تک نا پی ٹی I دے لوکاں نے کوئی مزید جیہڑا نا اجے تائیں اوہ لانچ نہیں کیتی ایپلیکیشن۔ ایپ جیہڑی لانچ کر دین گے نا، ایپ جیہڑی لانچ کرن گے تے اس توں بعد سب پتہ چلدا جائے گا کون کون ہے۔ سامنے جناب پنڈال ہے سارا، ایہہ چیک کر لو جی کرسیاں دا وایا۔ فیر میں تہانوں وکھان لگا اک دفعہ ہور ای۔ ایہہ سامنے بالکل بالکل کرسیاں نیں لگی ہوئی نیں جیہڑیاں، سامنے کرسیاں لگی ہوئی نیں۔ چیک کر لو وایا کتنا کو ہے۔ تے گراؤنڈ تاں کافی وڈی ہے۔ ایہہ جیہڑی لوکیشن ہے نا، ایہہ ہے گرین ٹاؤن دے وچ جناب، اک گراؤنڈ ہے، ڈونگھی گراؤنڈ ایہنوں سدیا جاندا۔ تے پنڈال ہے، سارا پنڈال ہے۔ تقریباً سارا سامنے پنڈال ہے جناب، چیک کر سکدے او۔ ایہہ ساریاں کرسیاں لگیاں نیں اگے، ایہہ لیڈیز دے بہن دی جگہ۔ کل جلسہ ہونا ایتھے، بلاول بھٹو زرداری جیہڑا آ کے خطاب کرے گا۔ یار، سمجھ نہیں آ پا رہی۔ باقی سب واسطے الیکشن دی تیاریاں سب کر رہے نیں۔ لیول پلے فیلڈ ای سب نوں مل رہی ہے، لیکن اک پی ٹی I واسطے جناب کوئی لیول پلے فیلڈ نہیں ہے، بالکل ای اوہدے واسطے کوئی لیول پلے فیلڈ نہیں، جیہڑی اوہناں نوں کوئی تھوڑی جیہی سہولت دتی جاوے۔ لیکن اوہ جتنے وی لوک آندے نیں، اپنے خرچے تے آندے نیں، اپنی کنوینس تے آندے نیں تے اپنے خرچے تے آندے نیں، گھروں ای کھا پی کے آندے نیں تے گھر ای اپنے کھاندے پیندے نیں جا کے۔ تے سامنے پکچر ہے جناب محترمہ شہید بے نظیر بھٹو دی تے ذوالفقار علی بھٹو۔ ایہہ دونوں بڑے عظیم لیڈر ہو گزرے نیں پیپلز پارٹی دے۔ بس ایہناں توں بعد پیپلز پارٹی بالکل ای بہہ گئی ہے۔ تے ہن ایہہ اک نویں پھکی ویچ رہے نیں، نویں سوچ لے کے آ رہے نیں۔ ایہناں دی سوچ جیہڑی ہے اوہ جناب تہانوں ای پتہ جیہڑی ہے پیپلز پارٹی دی۔ تے باقی اگے وی ایہناں نوں موقع ملیا سی، 5 سال ایہناں پورے کیتے سن۔ زرداری صاحب جدوں صدر رہے نیں، میرے خیال ایہناں عوام واسطے تے کجھ وی نہیں کیتا۔ تے ہن ای جناب والا مینوں ایہو ای لگدا ایہناں کجھ ای نہیں کرنا۔ اول تے ایہناں آنا نہیں انشاءاللہ، جو آ گئے تے فیر ایہناں پاکستان واسطے جو کرنا تہاڈے سامنے ای ہونا۔ بلاول اجے تک پورا سیاستدان نہیں ہے۔ بلاول بھٹو زرداری اجے پورا سیاستدان نہیں بنیا۔ صرف اوہنوں ماں دی وجہ تے ووٹ اگر ملے تاں کوئی ماں دی وجہ تے ملے، کجھ پیسے نال لین گے ووٹ۔ اس توں علاوہ ہور ایہناں دا کوئی ایتھے میرے خیال ایڈا ووٹ نہیں ہے۔ ایہہ تمام گراؤنڈ ہے جناب جیہڑی ہے۔ ایہہ ویکھو پنڈال ہے سارا۔ ایتھوں ایہہ لوکیشن ہے جناب انٹری دی۔ ایہہ انٹرنس رکھی ہوئی ہے سامنے۔ ایتھوں انٹرنس ہوئے گی عوام دی، ایہہ سامنے۔ تے ایہہ گراؤنڈ تاں کافی وڈی ہے، لیکن میرے خیال ہے ایہہ سامنے جگہ جیہڑی ہے، بار بار تہانوں وکھا رہی ہاں، ایتھے تقریباً میرا اندازہ کوئی 10 توں 15 ہزار بندہ کھڑا ہو جائے گا زیادہ توں زیادہ۔ دیکھو کجھ ای ہے۔ ایہہ ہن کل تہانوں وکھاواں گے ناظرین بھئی ایہہ پنڈال بھریا جاندا یا نہیں بھریا جاندا۔ اگر ایہہ پنڈال تاں بھریا جائے گا تاں فیر تاں میرے خیال ہے بلاول بھٹو زرداری جیہڑا نا ایہنے 127 دی سیٹ کٹ جائے گا۔ اگر ایہہ پنڈال ای خالی رہے گا تے مڑ کتھوں سیٹ نکلنی ہے؟ ناظرین، ہر دفعہ میری گزارش ہوندی ہے جناب، چینل نوں سبسکرائب کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر وی کیتا کرو تے لائک we کیتا کرو تے کمنٹ ضرور کیتا کرو، کیونکہ ایہہ جیہڑی میری محنت ہے اوہ رائیگاں نہ جاوے۔ تے جناب، اسی تاں سدھی سدھی ویڈیو بنا کے چڑھا رہے ہاں، کوئی نہ ایڈیٹنگ کرنے آں نہ کجھ۔ اجے تائیں فی الحال تاں سدھی ہے، جدوں انشاءاللہ مونوٹائز ہو جائے گا چینل، مڑ محنت کراں گے۔ اتنے فی الحال بھئی اسی کوئی ایڈی خاص ایڈیٹنگ تے محنت نہیں کروا رہے تے نہ ہی کر رہے ہاں۔ سدھی سدھی ویڈیو بنا کے ناظرین تہاڈے تک پہنچا رہے ہاں۔ الیکشناں تک میں انشاءاللہ ایویں ای چلاواں گا اس نوں۔ الیکشناں توں بعد ایہنوں مونوٹائز کراواں گا۔ الیکشناں توں بعد انشاءاللہ ایڈیٹنگ کراواں گا تے مونوٹائز انشاءاللہ ہو جائے گا۔ تے جناب، تہاڈیاں محبتاں دے نال، تہاڈیاں پیار محبتاں دے نال انشاءاللہ ایہہ چینل اگے آئے گا۔ تے تسی جناب سبسکرائب ضرور کیتا کرو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ ناظرین، اللہ حافظ۔